جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے جس طرح کہ دوستاں ویراں نے جناب ٹائٹل دیکھ کے پتہ چل گیا، ساڈے کول مہمان آئے نیں جناب شہریار بھائی۔ تے شہریار بھائی جناب عالی دیس پردیس، کی کہندے، سات سمندر پار ہماری ویڈیو دیکھتے ہیں اور ہماری محبت آج ان کو کھینچ لائی ہے یہاں پہ۔ تے رہن والے فیصل آباد دے نیں جناب، مگر جیہڑے کہ رہائش پذیر ایس ٹائم جیہڑے نیں USA دے وچ نیں۔ تے شہریار بھائی سپیشل جناب ڈاگز دیکھن آئے آ۔ اور اک میں تہانوں یاد ہووے دوستاں نوں، اک جرمن شیفرڈ لگایا سی جیہڑا چھت تے پھردا سی، تے اک سمبا میل، اوہ دونوں شہریار بھائی دے کول ایس ٹائم موجود نیں۔ انشاءاللہ ایدوں بعد جا کے نا اوتھے وی وی لاگ بناواں گے تے شہریار بھائی دا وی تہانوں شوق دکھاواں گے۔ سب توں پہلے تے شہریار بھائی نال ملوانے آں تے فیر ایہناں نوں اپنے ڈاگز دکھائے نیں جناب، اوہدے بارے رائے ایہناں کولوں لینے آں کہ ویڈیو چ ویکھ کے کی سی تے اوریجنل ویکھ کے کی مزہ آیا۔ تے ٹھیک اے، کچھ گلٹیر بریڈ دے متعلق ایہناں نوں پچھدے آں جناب عالی کہ کیسی بریڈ ایہناں نوں لگدی اے، پسند ہے کہ نہیں پسند ہے، کیونکہ باہر رہندے آ، ایہہ تہانوں بہتر دس سکدے آ کہ باہرلیاں بریڈاں تے ساڈی پاکستانی بریڈاں دے وچ کی فرق ہیگا۔ چلدے آں جناب، اس توں پہلے چینل سبسکرائب، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ تے تہانوں ملوانے آں جناب شہریار بھائی نال۔ شہریار بھائی، ایس سائیڈ تے آؤ تاکہ سورج دیاں شعاواں تہاڈے مکھڑے تے پے کے واپس جان جناب۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ سامی، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ شہریار بھائی، سب توں پہلے تہاڈا شکریہ جناب کہ تسی پاکستان آئے جناب، تے پچھلی دفعہ وی ملاقات ہوئی تے ایس دفعہ وی ملاقات ہوئی۔ جی۔ اسی جہاز چ سوچ لیا سی ارسلان بھائی کول جانا، لینڈ ہوندے نال ہی بس۔ جہاز ہی سوچ لیا سی۔ جہاز ہی سوچ لیا سی۔ تے ٹھیک ہے شہریار بھائی، فیر اپنا دسو، میں جس طرح کہ اک سوال تہانوں پہلے ویڈیو دے وچ دس دتا کہ تسی باہر رہے ہو، اینا عرصہ لائف پوری گزاری، تسی کی فرق محسوس کردے ہو پاکستانی بریڈاں دے وچ تے یورپانی بریڈاں چ؟ پاکستانی بریڈاں جیہڑیاں ہیگیاں نا، ٹاپ کوالٹی، سب توں زبردست ہیگیاں ساڈے نظر چ، میرے نظر چ۔ تے باہر ہیگی تے اوہ ہیگی جیہڑی ایہہ، اللہ تہاڈا بھلا کرے، میلانائز جیہڑی ہے۔ میلانائز، ہاں جی، بیلجین۔ اوہ سب توں ٹاپ بریڈ جا رہی ہے، جیہڑی ساری فورس یوز کر رہی ہے، ایہہ اسی وی یوز کر رہے ہاں۔ میں ہونا TSA چ تے اسی وی اوہی بریڈ یوز کرنے آں ایئرپورٹ تے سیکیورٹی دے واسطے۔ مگر پاکستان چ لوکاں نوں سمجھ نہیں نا اس بریڈ دی۔ پاکستان چ بالکل سمجھ نہیں آئے گی لوکاں نوں اس بریڈ دی۔ اگر پاکستان سمجھ لگ جائے تے کیا ہی بات ہے۔ کیا ہی بات، صحیح گل۔ نمبر 1 تے آندی جی۔ مگر ساڈے لوک ایتھے ایہہ گل کہندے آ کہ جی اپنا نا جرمن شیفرڈ ہووے، ٹھیک ہے، خوبصورت جانور ہووے، لیبرے ہووے، جیہڑا ہتھ چ پھڑیا سوہنا، مگر ساڈے لوکاں نوں کم لینا نہیں آندا ایتھے۔ کم لینا نہیں آندا بالکل۔ ایہہ جیہڑی جرمن شیفرڈ ہو گیا یا اس طرح دے ہو گیا، میری نظر چ نا بکریاں نیں۔ بکریاں نیں۔ بکریاں۔ پاکستان چ ٹاپ بریڈاں نیں، اوہ ہیگیاں نیں، اک تے بلی۔ صحیح ہے۔ تے دوجی گلٹیر۔ گلٹیر۔ تے ارسلان بھائی کول ٹاپ کوالٹیاں نیں، دیکھ ویکھ کے دل خوش ہو گیا جی۔ چلو جزاک اللہ جناب۔ بہت زبردست۔ آؤ تہانوں ذرا راکی دا شوق کروائیے جناب عالی۔ تے ریسنٹلی تسی ویکھیا ہونا وی لاگ اپنے چینل تے کہ نواں ہی آیا سی، بڑا اگریسو سیگا، جیہڑا ہتھ نہیں سی لان دے رہیا جناب۔ اج ہی ویکھیا سی میں وی لاگ۔ راکی، اج ہی دیکھیا سی نا والا؟ اج ہی ویکھیا سی۔ تے اج جناب چاند رات والے دن جناب، ٹھیک ہے، ساڈے کول پہنچے نیں تے ایہہ راکی ہے۔ بالکل ٹھنڈا ہو گیا ہن۔ ہاں جی، ہو گیا سیٹ کہ نہیں؟ سیٹ ہو گیا۔ ایہہ کی کر رہیا سیگا؟ تسی ہووو تھوڑا اگے۔ نہیں نہیں، تہاڈے نال ٹھنڈا نہیں ہیگا۔ ڈراؤ تھوڑا جیہا ایہنوں، ذرا دیکھدے آں کی کردا۔ تسی ڈراؤ لالا ماڑا، ڈراؤ ذرا ماڑا جیہا۔ ڈراؤ ذرا۔ اوہنے کہیا میری اٹ تاں نہیں۔ اے راکی، شابا۔ راکی، شابا۔ اے راکی۔ راکی۔ پیر پٹ کے ارسلان بھائی راکی تہاڈا۔ اصل ایہہ راکی ہلے تسی دیکھیا تقریباً 7، 7.5 مہینے دا ہلے ہن بچہ ہویا۔ نہیں، اصل چ اوہ ہویا ہے نا، جگہ چینج ہوئی۔ جگہ چینج ہوئی آ، ویکھ رہیا۔ مالک چینج ہویا، ٹھیک ہے۔ مہرا ایدھر دیکھو نا، میرے نال اٹیچ ہو گیا۔ ویکھیو، ہاں جی۔ ٹھیک آ، نہیں کوئی گل نہیں، میں ایہنوں کل دسیا سی، میں کہ ودھ توں ودھ ٹیکے ہی لگن گے، ہور کی ہونا وا۔ بالکل۔ بہرحال، ایہہ چیز دسو جناب کیسی ہے؟ خوبصورت چیز ہے۔ Top quality. میں تاں اگے تہانوں کہیا گڈی دی چابی رکھ لو۔ اللہ بابا اللہ، ایہہ تہاڈا ہی ہے۔ تسی ایتھے کیہڑا ہونا دسو، اسی سمجھو کہ تہاڈے پچھے اسی سانبھی جا رہے آں۔ تسی ایہدا ڈیلی وی لاگ ویکھ لو گے، دل خوش ہو جائے گا۔ ایہہ شہریار بھائی تہاڈا ہی ہے جناب، ٹھیک ہے؟ بالکل۔ ہاں جی۔ تے ایتھے انشاءاللہ تعالیٰ ساڈا ارادہ ہیگا کہ ایہدی اک اچھی بریڈ لئیے۔ تہانوں دسیا کہ جداں ایہدی بلڈ لائن وی بڑی اچھی ہے، ٹھیک ہے، چیز وی اچھی ہے۔ تے نیکسٹ ایہدی بریڈ لواں گے جناب عالی، فیر تہانوں اوہناں دے بچے شچے دیواں گے تاکہ اچھی بریڈ دے ہو کے ہووے تے جناب شوق ہووے فیر۔ تے بلے دے متعلق کی کہندے ہو جناب؟ بلا وی ویکھیا جے، افغان کوچی دیکھیا جے، بکروال۔ تے جی گھوڑا، گھوڑا کہواں گا ایہنوں۔ اچھا۔ گھوڑا چیز ہے جی۔ بلیا۔ اے بلے۔ پنک نوز تے یلو آئیز۔ اپنے آپ ہو گئی نسل اوہناں۔ یلو آئیز دے وچ بہت گھٹ بندیاں کول نیں۔ فیر شہریار بھائی، ایہدے وچ ایہہ چیز آ کہ ایہہ ڈورا نہیں ہیگا۔ بالکل۔ نہیں تے جیہڑا پنک نوز دے وچ بگا کتا ہوندا، جیہڑا وائٹ بالکل سفید ہووے، ایہنوں اکثر کتیاں نوں سندا ہی نہیں ہیگا ایہناں نوں۔ نہیں آندی، بالکل صحیح۔ تے اپنے شوق دے متعلق کی کہندے، تہانوں کیہڑی کیہڑی بریڈ جیہڑی ہیگی آ پسند آ زیادہ؟ مینوں جیہڑی ہیگی بریڈ پسند اے، گلٹیر ہو گئے۔ اچھا۔ تے بلی کتے۔ نہیں، گلٹیر تے ہن ساڈے ول ویکھ کے تے نہیں؟ نہیں، نہیں، نہیں۔ ویسے ہی پسند نیں؟ ہاں، شروع توں شوق گلٹیر دا۔ تے جدوں فیر، ہاں جی، ہاں جی۔ بلی ہو گئے۔ فیر جدوں وی لاگ ویکھیا، میں جدوں آہ بلا لے کے آیا تے آہ لے کے آیا، تے کیسا محسوس ہویا ویڈیو ویکھ کے؟ سر، تہاڈے کول حاضر ہو کے، ٹکٹ کرائی تے ایدھر آ گئے۔ خیر۔ 16 گھنٹے دی فلائٹ لے کے۔ کیا بات اے۔ ایہہ وی دل چ کہیا تے ہونا کہ ارسلان بھائی نے ایہہ کم اچھا کیتا اے۔ میں تے ایہہ سوچیا سی، چلو اک ادھا ڈگی چ پا کے لے آواں گے۔ جناب، میری گل سنو، ایہہ تہاڈے نیں، تسی سمجھو کہ بھائی ہونی تہاڈے سانبھ رہے ایتھے جناب، بالکل، ٹھیک اے، خیال کر رہے آ۔ کوئی چکر نہیں۔ تھوڑا جیہا میں کہ شوق نوں ودھانے آں، انشاءاللہ نا کوئی نال بریڈ شریڈ کرانے آں، کوئی اک دو اچھیاں فیمیلاں وی جیہڑیاں نیں نا اپنا نال ایڈ کردے آں، تاکہ اک اچھی بریڈ چلے نا، کوئی چلو کوئی تہاڈے ورگا ویر بھرا آوے تے چلو اچھا شوق تاں کر سکے۔ کوئی شک نہیں جی۔ تے شہریار بھائی، فیر کیسا لگ رہیا پاکستان آ کے فیر؟ سر، گرمی توں علاوہ دسیو۔ گرمی لگ رہی سی، ہن ذرا سینے نوں ٹھنڈ پے گئی۔ اچھا۔ کتے ویکھ کے۔ تے کیا ہی ماحول اے جی۔ زبردست۔ کیا ہی ماحول، ترسدے آں اسی باہر۔ صحیح گل اے۔ ہاں۔ ٹھنڈ ہی ٹھنڈ آ تے۔ ٹھنڈ ہی ٹھنڈ آ۔ 12 مہینے ٹھنڈ ہی ٹھنڈ آ اوتھے، 12 مہینے، ہاں۔ ایتھے ذرا آ کے ذرا رنگ رونگ وی بدل گئے۔ ایتھے شکر اللہ دا مگر کہ ہر طرح دا موسم جیہڑا ہیگا وا اپنا دیکھن نوں ملدا ہیگا۔ بالکل۔ تے شہریار بھائی، اینڈ دے وچ اپنے پنجابی شوق دے جیہڑے ویورز نیں، تہانوں ویکھ رہے آ جناب اج سکرین تے، کل تک تسی ساڈیاں ویڈیو ویکھدے سی، اج لوک تہانوں وی سکرین تے دیکھن گے۔ بالکل جی۔ تے کی کجھ دوستاں ویراں نوں کہنا چاہندے ہو جناب؟ سارے دوستاں ویراں نوں ایہہ کہنا چاہندے آں کہ ذرا چینل بھائی نے ساڈے شروع کیتا، ایہنوں ذرا ودھ توں ودھ سپورٹ کرو، سبسکرائب کرو تے لائک لازمی کیتا کرو۔ اصل چ ہوندا اے، بندہ ویکھ تے لیندا تے لائک نہیں کردا۔ لائک نہیں کردا، حالانکہ پیسے نہیں لگدے، میں دسدا۔ پیسے کسے دے نہیں لگدے، ایہہ ہوندا چلو بھائی نے دو رکھے نیں، لوکاں دا پیار ملے گا ہور۔ ہاں جی۔ تے دو تے چار وی ہو جان گے۔ چار ہو جان گے۔ ایسے طرح ہی۔ ایہہ چکر اے بس۔ اینے کچھ اک انگل مار دیا کرو بس۔ بس، تے لائک ہو جانا جناب۔ میں دسیا کہ کسے دے کوئی MB نہیں لگدے، کوئی پیسے نہیں لگدے، لوک پتہ نہیں ڈردے، لائک نہیں کردے یا شیئر نہیں کردے کسے نال یار۔ نہ، نہ، بالکل ایہہ گل اے۔ تے بس ویکھ کے دل خوش کیتا کرو تے ماشاءاللہ بولیا کرو۔ ماشاءاللہ بولیا کرو۔ کتے اگے بڑے بیمار ہو رہے ساڈے۔ ٹھیک اے شہریار بھائی، اجازت دیو، دعاواں یاد رکھیو فیر، اللہ حافظ۔ اوکے جی ارسلان، اوکے۔